ملت دے نوجوانوں عورت جا رہی نا بازار دے اندر تے نوجوانوں دا پیچھا کیتا بچی نے محسوس کیتا میرا پیچھا کر رہا ہے بلا کے کہنے لگی میرے پیچھے کیوں آ رہے ہیں اس نوجوان نے آکھیا میں تیرا حسن دیکھ کے تیرا دیوانہ ہو گیا کہنے لگی تو جھلا میرا دیوانہ ہو گیا میرے پیچھے میری بہن پہ آندی ہے وہ میرے نالوں 1000 درجے زیادہ سونی ہے او دا پیچھا کر وہ نوجوان نے مڑ کے ویکھیا تے بچی نے تھپڑ ماریا کہنے لگی تم میرا دیوانہ ہوندا تے مڑ کے تے نہ ویکھدا تے جے تو حضور دا دیوانہ تے پھر مڑ کیوں ویکھنا پھر مدینے وال ویکھنا حضور وال ویکھنا جے تو حضور دا دیوانہ پھر نبی دے بے ادباں وال تے نہ ویکھ نبی دے گستاخاں تے نبی دے دشمناں وال تے نہ ویکھ پھر ویکھ مدینے وال تیرا رخ مدینے والا ہونا چاہیے انہوں سن جڑا تینوں قرآن جو نبی دی شانہ سناوے جڑا قرآن پڑھ کے تینوں ولیاں بات دے یاد رکھو گستاخ تے بے ادب کرے او دے قریب بھی نہ جائے جے قرآن ولیاں دیاں کو بے ادبیاں تے کرن نہیں سی نا آیا قرآن تے آسی نبیاں ولیاں دیاں شانہ سناون واسطے جڑا قرآن پڑھ کے نبی تے کسے ولی دی بے ادبی کرے سمجھ جاؤ گمراہ ہو گئے اور یاد رکھو میرا جملہ جب رب جنوں گمراہ کرن دا ارادہ کر لوے کہ انہوں میں گمراہ کرنا ہے او دی پہلی نشانی اے ہوندی ہے کہ او ولیاں دا بے ادب ہو جاتا ہے جنوں رب گمراہ کرنا چاہے او دی پہلی نشانی یہ بھی کہ ولیاں دا بے ادب ہو جائے گا وہ اللہ دے یاراں دا دشمن ہو جائے گا تو عشق دا قانون ہے کہ یار دا یار بھی یار ہوندا ہے یار دا یار بھی یار ہوندا علامہ محمد رضا صاحب یار دا یار یار ہوندا ہے تے جڑے رب دے یار نے اسی سارے انہاں دے یار ہاں تے جڑا رب دے یاراں دا دشمن ہو جائے اصل چو رب دا دشمن ہوتا ہے علامہ اسلم نقشبندی صاحب حضرت علامہ مولانا محمد عمران ویسی صاحب دیگر علماء کرام تشریف فرمانے ان جے میں فلا پر ربی کا گفتگو کی تھی تے بڑی تقریر لمبی ہو جانی ہے تے بڑی زلف محبوب دی طرح گل لمبی ہے چھیڑ دے ماں تے ساری تقریر یہ دیتے ہو جائے پر نہیں میں چکے توڑیاں فرماشا بھی پوریاں کرنیاں نے تے ہن اگلے جملے تے گفتگو کریے آ جڑے میں بیان کر رہا ایویں لوگاں جکا رولا پایا تے نوجواناں دے عقائد خراب کرن دی کوشش کر رہے او میری ملت دے نوجوانوں ایمیں نہ دائیں بھائی ویکھیا کرو ایمیں نہ جڑا گلی لاوے اودے نال ٹر پیا کرو کہ آ بڑا قرآن پڑھ دے دے نال آ جڑا میں پیا پڑھنا بھی تے قرآن ہی ہے میں بھی تے قرآن ہی پڑھنا نہ پیا میں قرآن ہی جو سارا کچھ سنا رہا نا آ قرآن سکھو جڑا نبی دیاں شانہ بیان کر دے ولیاں دیاں شانہ بیان کر دے قرآن دی تشریحات غلط نہ کسے کو سکھو قرآن تے او جڑا یدل بہی کثیر و یہدی بہی کثیرا کچھ قرآن پڑھ کے گمراہ پا جاندے ہو جاندے نے کچھ ہدایت پا جاندے نے تسی گمراہ والے نال نہیں ٹرنا جڑے قرآن پڑھ کے گمراہ ہو گئے نے تساں انہاں نال جانا جڑے قرآن پڑھ کے ہدایت پا گئے نے قرآن پڑھ کے ہدایت والے دے زمرے چاہنا گمراہاں والے زمرے چ نہیں جانا کہ گل ہور نہ لطف دی سنا دے مینوں یاد آ گئی اللہ نے فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی اللہ نے فرمایا بے شک اللہ تے او دے فرشتے نبی تے درود بھیج دے نے اللہ تے کون نہیں فرشتے نہیں ہو و ملائکتہ ہو دی ضمیر اللہ واللہ اٹھ گئی اللہ فرماندا اللہ تے او دے فرشتے فرشتے نہیں او دے فرشتے او دے فرشتے نبی تے درود بھیج دے اچھا او جنہاں نے آدم نو سجدہ کیتا سی انہاں نو تے اللہ نے نہیں آکھیا او دے فرشتے نہیں اللہ نے فرمایا اذ قال ربک للملائکۃ انی خالق بشرا من طین او فرشتے او میں لگا جے بشر بناون مٹی نال اچھا او جنہاں کو رب نے مشورہ لیا یا حکم دیتا مشورہ تے نہیں نہ رب لیندا مشورہ او رب مشورے نہیں لیندا حکم دیندا اللہ نے فرشتہ نے حکم دیتا کہ میں لگا جے مٹی نہ بندہ بناواں تے فرشتاں دا ذکر کیتا اپنا نہیں آکھیا جدو آدم نو بنا کے نا تے فرمایا اس جدو لے آدم کرو نا در آدم نو سجدہ تے فرشتاں دا ذکر کیتا اپنا نہیں آکھیا جدو فرشتے سجدے چ ٹر گئے تے اللہ فرمایا فسجد الملائکۃ کلھم اجمعون سارے فرشتے رب نو سجدہ کیتا انہاں نو بھی نہیں آکھیا اپنا وہی رب دے فرشتے وہی سن پر جدو آئی نا درود دی واری اللہ فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی اللہ تے او دے فرشتے نبی تے درود بھیج دے نے آکھیا یا اللہ او فرشتے تیرے نہیں انہاں نو کیوں نہیں آکھیا تے انہاں نو کیوں اپنا آکھیا آئی تے دسنا چاہنا جڑا یار دا ہو جائے نا او رب دا ہی ہو جاندا جڑا مائی دا ہو جائے رب دا ہوئی ہے جڑا میرے یار دا ہو جائے جڑا اے دا نہیں ہو میرا ہی نہیں سونے ہیں جڑا تیرا ہو جائے وہی رب دا ہو جاندہ ہے رب انہوں اپنا بناندہ جڑا در مصطفیٰ تے آ جائے ساری تقریر ایک پاسے تے نچوڑ جملہ ایک پاسے وہ جملہ اے وے او دادو کا چک والے میری ملت دیو نوجوانوں تقریرہ ساڑھے بعد بھی زندگی چو سنتے رہو گے قیامت تک پر جملہ یاد رکھو جڑا رستہ خدا تک جاندہ ہے نا وہ محمد دی گلی چو گزر کے جاندہ ہے
کہ نہیں جا سکتا رب تک جب تک در مصطفیٰ تے نہ آ جاوے، نہیں کو خدا تک جا سکتا جب تک در مصطفیٰ تے نہ آ جائے۔ اللہ نے فرمایا فلا وربک، سونیا میں نو قسم تیرے رب دی، فلا وربک لا یؤمنون حتی یحکموک، ترجمہ بندہ میں نو تیرے رب دی قسم ہے جڑا تینوں حاکم نہیں ماندا میں انہوں مومن نہیں ماندا۔ اللہ نے قسم اٹھا کے قرآن سے گل کی تھی، فرمایا فلا وربک لا یؤمنون حتی یحکموک، اللہ فرماندا سونیا تیرے رب دی قسم ہے جڑا تینوں حاکم نہ منے میں انہوں مومن نہیں ماندا۔ پتہ لگ گیا مومن ہوئے جڑا نبی نو اپنا حاکم منے، حاکم منے جڑا نبی نو حاکم ہی نہ منے وہ کدے ایمان والا ہو سکدا نہیں۔ اللہ نے ساری کائنات دیاں شہنشاہیاں اپنے محبوب نو عطا کر کے بھیجیا۔ ہن ایک کہہ رہے سن حضرت صاحب کی بلا کہ حضرت بلال حبشی دی گل سنایو، میں تانوں دساں میرا نبی کیویں حاکم ہے تے غلاماں دا کیویں خیال کردا ہے۔ ایک گل حضرت بلال حبشی دے حوالے نال سن، حضرت بلال حبشی نہ ایک دن اذان پڑھ رہے، پڑھا سبحان اللہ ٹھنڈی جی، ویکھو کیڑے کیڑے بیلی ہاتھ نہیں کھڑا کیتا، نال دا بیلی انہوں سہارا کراؤ بھائی۔ یا اللہ جڑا اس تو اچھا بولے اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاوے کرے۔ یا اللہ جڑا اس تو اچھا بولے آج اپنے تے اپنے صغیرہ کبیرہ ماں پیاں دے گناہ معاف کرا کے لے جاوے۔ یا اللہ جڑے کھڑے نے بھی جڑے ہاتھ چوکے اچھا جا بولے 5 وقت دا بعد جماعت نمازی ہو جاوے۔ یا اللہ جڑا اس تو اچھا بولے انہیں دیر نیند ہی نہ آوے جب تک محمد عربی تے درود و سلام نہ پڑھ لیا کرے۔ حضرت بلال حبشی نے اذان پڑھی، اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر۔ مسجد نبی دے اندر نے کہ یہودی آیا بہت بڑا چودھری تے حضرت بلال حبشی نو آکے کہنے لگا بلال میں نے تیرے نہ ایک کام ہے، فرمایا جی، کہنے لگا تو او دکاندار دا بھی ادھار دینا ہے، مدینے او دا بھی ادھار دینا ہے، او دا بھی ادھار دینا ہے، تو جو انہیں لوگا دا ادھار دینا ہے تے تینوں پتہ ہے مدینے وچ میرا ایڈا وڈا جنرل سٹور ہے، سارے تو وڈا سٹور میرا ہے تے تینوں جیڑی چیز دی لوڑ ہوئے میرے کل خریدیا کر، تو لوگاں دے انہیں ادھار کیوں دینے میرے کلے کل خریدیا کر، جدو پیسے ہون دے دے میں تینوں پوچھنا ہی نہیں۔ حضرت بلال حبشی نو خیال آیا تے کم بن گیا بھائی میں جو لوگاں دینے ادھار دینے نے تے ایک کلے دا ادھار ہوئے گا نا۔ اصل چ معاملہ یہ سی نا، معاملہ یہ سی وہ بلال دا ادھار اپنا نہیں ہوندا، نہیں نبی پاک دے بوئے تے کو منگتا آندا نا تے حضور حضرت بلال نو فرما دے کیونکہ بلال اوے جڑا میرے نبی دا وزیر خزانہ ہے، رب دے خزانے دا مالک میرا نبی ہے تے میرے نبی دا وزیر خزانہ بلال حبشی ہے۔ نبی پاک نے فرمانا بلال جی یا رسول اللہ، فرمایا منگتا خالی نہیں جانا چاہیے تے فلاں دکاندار کول جا تے میرا نام لے کے ادھار چیز خرید لیا، جس دن پیسے ہون گے دے دیواں گے، جس دن حضور کو پیسے آنے نبی پاک نے بلال حبشی نو دینے آپ نے ادھار اتارونا۔ او یہودی کہنے لگا نا تو انہیں لوگوں کو نہ خرید میرے کو خریدیا کر، وجہ کی ہے؟ اصل وجہ یہ سی او یہودی دا مکان سی مسجد نبی دے نال، جدو حضرت بلال نے مٹھی جی اذان پڑھنی نا پتہ بلال کڈی مٹھی اذان پڑھ دے سن۔ حضرت داتا علی حجویری رحمت اللہ علیہ داتا صاحب اپنی کتاب کشف المحجوب فرما دینے کہ نبی پاک کسی سفر تو تھک کے مدینے آنا تے مدینے آندے نبی پاک نے فرمانا بلال ارحنا یا بلال بالصلاۃ، حضور نے فرمانا بلال اذان پڑھ محمد دی تھکاوٹ اتر جاوے۔ وہ ایڈی مٹھی اذان پڑھ دا میرے نبی دی تھکاوٹ ہی اتار دیندا ہے۔ اس یہودی نو خیال آیا کہ جدو یہ اذان پڑھ دے تے ایڈی مٹھی پڑھ دے، جدو حضرت بلال نے کہنا اللہ اکبر اللہ اکبر، قاری احمد رضا صاحب علامہ عمران صاحب نے نا انج کر کے نا علامہ اسلم صاحب نے نا یہودی نے جھومن لگ پڑنا۔ بلال نے کہنا اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر۔ وہ یہودی جھومنا ایڈی میٹھی آواز، انہوں خیال آیا کہ میں جھومنا تے سارے یہودی جھوم دے ہون گے تے میں بلال دا انتظام ہی نہ کر رہے دی اذان سن کے لوگ کی کلمہ پڑھی جاندے نے۔ اس آواز تے علماء فقہا فرماندے نے اذان دین والا